الحمد لله الذي يصطفي من عباده من يشاء والصلاة والسلام على عباده الذين اصطفى خصوصا سيد الأنبياء وعلى آله وأصحابه وعلى آله وأصحابه الذين وعدهم بالحسنى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما ذوق شوق نال بلند آواز الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي خاتم النبيين وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين مہمانان گرامی معزز سامعین بانیان جلسہ خصوصاً برادرم محترم محمد عمران صاحب انہاں دے رفقاء کار السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ زیارت حرمین شریفین تو بعد اولیاء کرام دے مبارک شہر ملتان شریف دے اندر پہلی حاضری اللہ جل شانہ اپنی اس مبارک جماعت دا صدقہ حرمین شریفین دا صدقہ دارین دی سعادت
عطا فرماوے. نعرہ تکبیر، نعرہ رسالت. جناب شیخ مکرم مرشد خواجہ محمد شفیع صاحب، سرکار خواجہ محبوب چشتی صاحب، مفتی اعظم مفتی فضل احمد چشتی صاحب، سعد اللہ چشتی صاحب، پیر سید مراتب شاہ صاحب، چشتی تیری عظمت کو سلام. سبحان اللہ. تمام دوست احباب سے گزارش ہے کہ کوئی حضرات ویڈیو وغیرہ نہ بنائے. تمام حضرات سے گزارش ہے کہ کوئی بھی ویڈیو نہ بنائے. عزیزان گرامی، میرے شیخ مکرم اس دوران تشریف لے آئے نے، خوش آمدید کہنے. اہلاً و سہلاً مرحبا. عرض کر رہا سا زیارت حرمین شریفین دی سعادت حاصل کرنے تو بعد ملتان شریف دی اس پہلی حاضری دے موقع تے موضوع دا عنوان ہے اللہ والوں کی قسمیں. اور یہ ناچیز دا بیان حضور حجت الاسلام شاہ ولی اللہ محدث دہلوی رحمہ اللہ دی کتاب مبارک حجت اللہ البالغ علیہ. سبحان اللہ. اس تو قبل ذوق واسطے اور حرمین شریفین دی یاد اور محبت تازہ کرن دی خاطر رومی سرائکستان شہنشاہ سوز و گداز حضرت خواجہ غلام فرید رضی اللہ تعالی عنہ آپ دی زیارت حرمین شریفین واسطے ایک نظم شریف ہے کافی وہ جناب نے پیش کر. جس وقت آپ زیارت حرمین شریفین واسطے تشریف لے گئے قریب ہوئے نے تو آپ نے ایک کافی نظم فرمائی. اج لوڑی سکھ دیدار دیے اج لوڑی سکھ دیدار دیے
متائی نگری دلدار دی اج ڈوڑی سک دیدار دیے متائی نگری دلدار دیے ارض مقدس ملک عرب دی ہر ہر وادی فرحت رب دی منزل منزل طرح عجب دی ساری وضع سنگار دیے اج ڈوڑی سکھ دیدار دیے متائی نگری دلدار ہر ہر قطرہ آب ہے کوثر گرد و غبار ہے مشک عنبر ہر ہر قطرہ آب ہے کوثر گرد و غبار ہے مشک عنبر کرڑ کنڈا شمشاد سنوبر کرڑ کنڈا شمشاد سنوبر خاروی شکل بہار دیے اج ڈوڑی سکھ دیدار دیے متائی نگری دلدار عرب شریف ہے سونی ساری نازک نازوت متواری تھیواں واری لکھ لکھ واری تھیواں واری لکھ لکھ واری دار نبی مختار دیے اج ڈوڑی سکھ دیدار دیے متائی نگری دلدار آئے حج عمرے دیوار سب رل مل لبیک پکارے آئے حج عمرے سب رل مل لبیک پکارے جیندے دیکھاں رب نہ مارے جیندے دیکھاں رب نہ مارے بسری حب گھر بار دیے اج ڈوڑی سکھ دیدار دیے متائی نگری دل انگن نہ بھاوے تے گھر کھاوے ساڑے طول نہالی تاوے انگن نہ بھاوے تے گھر کھاوے ساڑے طول نہالی شے اصلوں محض نہ بھاوے کئی شے اصلوں محض نہ بھاوے سکھ ایک ساول یار دیے اج ڈوڑی سکھ دیدار دیے متائی نگری دل عشق فرید خرید کی تو سے کل کاروں آزاد تھیوں سے عشق فرید خرید کی تو سے کل کاروں آزاد تھیوں سے سرخی کجل
مساگیوں سے سرخی کجل مساگیوں سے نہ کل کجلے دھار دیے اج ڈوڑی چشتی تیری جرات کو سلام، چشتی تیری عظمت کو سلام، خواجہ محمد شفیع صاحب، حضرت خواجہ محمد شفیع چشتی صاحب. عشقیہ ذوقیہ کلام کے بعد اللہ جل مجدہ الکریم مبارک حرمین دا صدقہ ہر شر نفسانی شیطانی زمینی آسمانی تو محفوظ دوستان گرامی، بزرگاں دے ہوندیاں اگرچہ بولنا بے ادبی، چلو سبق سناون دے طور پہ سبحان اللہ جناب دی بارگاہ دے اندر یہ نیا موضوع پیش کر رہے ہیں. حجت اللہ البالغہ شاہ ولی اللہ محدث دہلوی رحمہ اللہ دی کتاب مبارک. موضوع دا عنوان کی سی اللہ والیاں دی قسم. اس تو قبل ایک اعتراض شبہ اور بے سمجھی دے اشتباہ دا ازالہ کردہ جاواں. کئی لوکاں نوں ذہن وچ خدشات اٹھدے نے کہ یار چشتی نے تو پہلا تصویر دی بڑی مخالفت کیتی تے عمرے شریف سے نہیں سی جاندا، لوکاں نوں روکدا سی، ہن آپ چلا گیا. پہلے نمبر تے ایک گل تے غلط ہے کہ میں روکدا رہا، روکیا میں نہیں، آپ نہیں سمجھا. جس وقت ہن اصل جواب دی طرف رجوع کرنا، جس وقت ناچیز نے بیان کیتا سی اس وقت حالات ہور سن، ہن حالات ہور نے. یختلف الاحکام باختلاف الاحوال والاشخاص والازمان. البلوى یا البلیۃ اذا عمت طابت، یہ قواعد فقہیہ نے. جس وقت کوئی بلوا مصیبت عام ہو جاوے، جنہوں کہندے نے ابتلاء عام ہو جاوے، عموم بلوا ہو جاوے، تو اس وقت ایسے عام مسائل جڑے اجتہادی ہوندے نے، جنہاں وچ مجتہدین نوں کلام دی گنجائش ہوندی ہے، اجماعی منصوص نہیں ہوندی، او رخصت دی طرف، اجازت دی طرف لوٹ جاندے ہیں.
جس وقت ناچیز نے بیان کیتا سی اس وقت تصویر دا مسئلہ عموم بلوا نہیں سی بنیا. آج حالات ایسے نے کہ کوئی جگہ تصویر تو خالی نہیں، نہ کوئی دکان، نہ کوئی بازار، نہ کوئی سڑک، نہ کوئی اڈا، نہ کوئی دربار. جتی لین جائیے تو تاوی مووی نال فلم بن جاندی ہے. بس تے سفر کریے کسے پاس. جب اتنا عام ہو گئی ہے تو ہن دو ہی صورتاں سن، یا تے اسی جنگلاں نوں منہ کر جائیے، وہ ممکن کوئی نہیں. تے جے وچ رہنا ہے تو پھر وہ شریعت مطہرہ نے جڑی رخصت دیتی ہے، اجازت دیتی ہے، جڑے قواعد فقہیہ میں ہنے عرض کیتے نے اس دے مطابق ساڈے واسطے جے داتا حضور دا دربار شریف ہے یا کسی بزرگ دا دربار شریف ہے یا اپنے ذاتی مسائل واسطے کسی پاسے جانے ہیں، وہ جانا ساڈے واسطے جائز ہو جاندا ہے. تے اساں ایڈے وڈے محبوب صلی اللہ علیہ وسلم دی دربار تو محروم رہیے تے ساڈے رنگا بے وقوف کیڑا ہونا. سبحان اللہ. رہا مسئلہ ہے کہ سانوں کو سمجھاون لگ پے تے واسطے ساڈا کوئی انکار نہیں، لیکن سمجھاون جوگا بن جائے پہلو. سمجھ آئی کہ نہیں ہے؟ پہلا کوئی سمجھاون دی حیثیت اپنی بنائے. دوسرا مسئلہ فاسق اور مبتدع دے پیچھے نماز. اساں فقہ حنفی رکھنے، لیکن ضرورت کے تحت فقہاء دے حکم دے مطابق، بیان شریف دے مطابق دوسرے فقہاء کرام دی فقہ مبارک دے عمل نو بھی جائز سمجھنے، اور فقہ حنفی دے اندر اساں اعلی حضرت امام اہل سنت رضی اللہ تعالی عنہ دی تفسیر، تعبیر، تشریح دے پابند. ساڈے امام اہل سنت رضی اللہ تعالی عنہ فتاوی رضویہ شریف جلد 6 صفحہ نمبر 435 تے لکھیا ہے، اگر فاسق اور مبتدع کے علاوہ کسی اور صحیح العقیدہ اور صحیح العمل بندے دی جماعت میسر نہ ہوئے تو اس وقت فاسق اور مبتدع کے پیچھے پڑھنا اکیلے پڑھنے سے افضل ہے. آقد سنن یا واجبات میں سے ہے، بعض اماموں کے نزدیک فرض ہے باجماعت نماز ادا کرنا. اگر پھر سن لو، ایسا علاقہ جتھے فاسق اور مبتدع کے علاوہ صحیح العقیدہ اور صحیح العمل بندے دی جماعت میسر نہ ہوئے، جتھے ہوئے اتھے مکروہ تحریم ہے، واجب الادا اگر پڑے گا تو. اور جتھے نہیں ہوندی میسر، نہیں ملتی صحیح بندے دی جماعت، تو پیچھے پڑھ لینا کلے پڑھن نالوں افضل ہے. یہ فتوی امام اہل سنت دا. جلد نمبر میں 10 دیتی ہے، صفحہ نمبر بھی 10. اساں اپنے آپ دے پیچھے فقہ یا شریعت نہیں چلاؤندے، فقہ اور شریعت دے نال نال چلنے. گل سمجھ آئی کہ نہیں آئی؟ ہاں اتنا ضرور ہے، ناچیز نے
اس ضرورت کے تحت کہ اپنے صحیح عقیدے نو بچانا بھی ضروری، نیت بندہ کر لے پیچھے اس گمراہ امام دے اللہ اکبر، تاکہ اعتقاد دی عقیدے دی نفرت جڑی ہے نا وہ قائم رہے۔ یہ مسئلہ سمجھن تو بعد اور میں جو کچھ بیان کر رہا ہوں پورے مطالعے اور وثوق نال کر رہا ہوں، پتہ نہیں کنیاں کتاباں میں کھنگال چھڈیاں اس موضوع، لیکن جو امام اہل سنت رضی اللہ تعالی عنہ نے فیصلہ فرمایا ہے وہ دیگر فقہ دیاں کتابوں میں بھی پڑھیا ہے، جناب دے سامنے وہی رکھ دیتا ہے۔ اگر کسی نو قبول ہوئے فابیا، نہ قبول کرے تو دی اپنی مرضی، جبر ہے کوئی۔ دوستو اصل موضوع کی طرف ہونا، اللہ والیاں دیاں قسماں کنیاں نے۔ شاہ ولی اللہ محدث دہلوی رحمہ اللہ نے حجت اللہ البالغہ جڑی آپ دی آخری تصنیف شمار ہوندی اس دے وچوں بیان پہ کرنا۔ ایک دو تین چار پانچ چھ سات اٹھ نو قسماں آپ نے بیان فرمائی۔ غور نال سمجھا جائے بڑا کچھ سمجھ آئے گا، بہت کچھ سمجھ آئے گا۔ وہ 9 قسم اللہ والیاں دیاں۔ پہلی قسم آپ نے لکھی ہے کامل، دوسری لکھی ہے حکیم، تیسری لکھی ہے خلیفہ، چوتھی مؤید بروح القدس، ستویں ہادی مزکی، آٹھویں امام، پہلی کامل، دوسری حکیم، تیسری خلیفہ، چوتھی مؤید بروح القدس، چھویں ہادی مزکی، ستویں امام، آٹھویں منذر، ناویں النبی، 10ویں نبی الانبیاء۔ 10 قسم اچھا، کامل، حکیم، خلیفہ 3، مؤید بروح القدس 4، ہادی مزکی 5، امام 6، منذر 7، نبی 8، نبی الانبیاء 9۔ ٹھیک، یہ 9 قسم سرکار نے بیان فرمائی ہیں۔ ہر قسم کی وضاحت کرانگا۔ آخری قسم انہوں نے نبی الانبیاء دی بنائی۔ پہلی قسم آپ نے کامل دی بنائی۔ کامل کنو کہندے نے؟ اچھا، آپ نے انہاں دا کٹھا نام رکھیا ہے مفہمین، ایسے لوگ جنہاں نو اللہ تعالی سمجھ دیندا ہے، اللہ سمجھاوندا ہے۔ ففہمناہا سلیمان، سمجھاوندا ہے نا اللہ تعالی بھی۔ سونا رب فرماوندا ہے سلیمان نو اساں مسئلہ سمجھا دتا۔ رب وحدہ لا شریک جنہاں نو سمجھ دیندا ہے، مفہمین جنہاں نو کہندے نے، او دا میں سوکھا ترجمہ مطلب کڈیا ہے اولیاء اللہ کی قسم۔ پہلی قسم کامل ہے۔ کون ہے کامل؟ اگرچہ عام استعمال ہوتا ہے، شاہ صاحب نے اپنے لفظوں سے دی وضاحت فرمائی۔ عبارت ہے والمفاہمون علی اصناف کثیرہ واستعدادات مختلفہ فمن كان اکثر حاله ان يتلقى من الحق
علوم تہذیب النفس بالعبادات فهو الکامل. فرمایا جیدا اکثر حال اے ہوئے کہ اللہ تعالی تو نفس دی تہذیب اور نفس دی اصلاح دے علم اللہ تو حاصل کرے عبادات دے ذریعے. جس اللہ دے پیارے دا حال زیادہ انج ہوئے کہ اللہ تبارک و تعالی اس دے دل تے الہام فرماوے کہ نفس دی اصلاح اخلاق دی اصلاح انج ہوندی او دے واسطے اے علم نے انہاں طریقیاں نال انسان دے نفس دی اصلاح ہوندی. وہ اپنا نفس اللہ تبارک و تعالی دے فضل و کرم نال اس دی اصلاح فرما لیندا ہے. پھر وہ دوسریاں دے نفس دی اصلاح دے جتنا علم دی ضرورت ہوندی وہ اللہ تبارک و تعالی دے الہام تے فضل و کرم نال حاصل کردا ہے کہ عبادتاں دے ذریعے کیویں نفس دی اصلاح ہوندی ہے. نفس دیاں پیڑیاں صفتاں نکلدیاں نفس دیاں چنگیاں صفتاں ہوندیاں. جیڑا بندہ اللہ تعالی تو وہ علم حاصل کردا ہے جیڑے علم دے نال نفس دی اصلاح ہوندی ہے اس بندے نو کامل آکھدے. ایدا مطلب یہ نکلیا کامل نعرے مارن نال نہیں بندا کامل نفس دی اصلاح نال بندا ہے. جس وقت نفس دی اصلاح دا مطلب ہے او دے کول علم آ جان او سارے جیڑے نفس دی اصلاح واسطے ضروری ہوندے نے ایسے علم جس بندے کول اللہ تعالی دے فضل نال اوندے نے الہام نال اونوں کہندے نے کامل. توجہ ہے سونا ماشاءاللہ عظیم اجتماع ہے تو اس دے مطابق عظیم خطاب ہونا. کامل ہے میں نتھو خیرن نہیں کہہ دینا. کامل اس بندے نو کہنا ہے جے دے کول عبادتاں دے ذریعے کیویں نفس دی اصلاح ہوندی یہ سارے گڑ دے کول اللہ تعالی دی طرف عطا ہوئے ہون جے دے کول اصلاح نفس دے گڑ تے علم تے فن ہوندے نے اونوں کہندے نے کامل. سمجھ نہیں آئی گل اور اسی طرح سمجھو جویں کوئی حکیم معالج کامل بیماریاں کڈن دا فن رکھدا ہے علم رکھدا ہے وہ حکیم ہوندا ہے کامل. اسی طرح اللہ والا کامل وہی ہوندا ہے جیڑا نفس دیاں بیماریاں کڈن دا فن تے علم اللہ کولوں لیندا ہے. اللہ کو اس واسطے آخیا شیخ نے کہ یہ چیز کتاباں پڑھن نال نہیں آوندی. اللہ تعالی جس وقت کسی دے دل دے نال رابطہ کردا ہے نا اس دل دے تے فضل فرماندا ہے. او دل اللہ تعالی تو او فن تے علم تے گر حاصل کردا ہے جے نال لوکاں دے دلاں دے کوڑھ دور ہو جاندے.
دوسرا فرمایا حکیم. کون؟ من کان اکثر حالہ تلقی الاخلاق الفاضلہ وعلوم تدبیر المنزل ونحو ذلک فهو الحکیم. دوسرے نمبر تے فرمایا حکیم جنوں دانا آخدن. یہ کون ہے؟ اللہ تعالی تو عالی بلند اعلی اخلاق وہ بھی حاصل کرے تے نال گھر چلاون دا تدبیر منزل گھر چلاون دا بھی اونوں پورا گر اللہ تعالی تو حاصل ہو. گھر بنا لینا سوکھا ہوندا ہے، گھر نو چلاونا بڑا اوکھا. بال بچے جم لینے سوکھے نے، پر بال بچیاں نو سامبھنا تے انہاں نو صحیح چلانا یہ بڑا اوکھا ہوندا ہے. فرمایا حکیم تے دانا وہی ہے جڑا اللہ تبارک و تعالی تو یہ سمجھ حاصل کرے کہ میں گھر کیویں چلانا. پھر گھر تو جن تعلقدار آ جان گے وہ بھی وچ انہاں دی تدبیر، انہاں دی اصلاح، انہاں نو چلان دا گر اللہ تبارک و تعالی تو سکھے تاکہ انہاں نو صحیح طریقے دے مطابق چلا کے دنیا آخرت وچ کامیاب لے جائے. یہ حکیم ہے. سمجھ آ رہی نے کہ نہیں؟ تیسرا نمبر خلیفہ. کون خلیفہ؟ وہ کیڑا ہوندا ہے؟ فرمایا من کان اکثر حالہ تلقی سیاسات الکلیہ ثم وفق لاقامت العدل فی الناس وذب الجور عنہم یسمى خلیفہ. خلیفے دا کی کام ہے؟ کیڑا خلیفہ بندا ہے اللہ دا؟ اللہ اکبر و کبیر، یعنی صدیق اکبر وانگو، فاروق اعظم وانگو خلیفہ ایویں نہیں بن پئی. خلیفے واسطے کی یہ فرمایا کہ کلی سیاستاں پہلا سی گھر چلاون دا گر، یہ ہے ہن پورے ملک چلاون دا گر. وہ کلی طریقے ایسے رب تعالی دے کولوں حاصل کرے جنہاں دے نال او حکومت صحیح چلا لگے، لوکاں وچ انصاف کرے، ظلم دور کرے. جس وقت اس نو علم آ جاندے نے سیاست دے کی انصاف قائم کرنا تے ظلم دور کرنا، اس وقت خلیفہ بن جاتا. یہ سارے ہیں اللہ والے، ہیں سارے اللہ والے. ہن خلیفہ او اللہ والا ہے، خلیفہ او اللہ والا ہے جڑا سیاسیات یعنی عدل کرنا، انصاف کرنا، ظلم تو بچانا، خالی ملک چلانا نہیں. وہ تو فرعون بھی چلاندا رہا 400 سال. دو شرطاں دے نال، ایک انصاف کرے، عدل کرے، دوسرا ظلم تو بچاوے. دین ہوئے چاہے دنیا، ہر معاملے دے اندر عدل و انصاف تو کم لوے اور ظلم تو بچاوے. ایسا شخص مبارک جڑا اللہ تبارک و تعالی دی مہربانی نال یہ ہدایت رکھدا ہے کہ کیویں ظلم تو بچاونا ہے دنیا نو اور انصاف تے چلاونا ہے، عدل نال چلاونا ہے، اونوں خلیفہ کہندے نے. انہوں کی کہندے نے؟ خلیفہ کہندے نے. ہر لفظ جتھے بولنا ہے او دے واسطے مخصوص معنی ہے، وہ پایا جائے گا تو پھر اتنے استعمال کیتا جائے گا. توجہ ہے؟ چوتھے نمبر
مؤید بروح القدس، اللہ تعالی دی طرفوں مقدس روح جدی تائید اور امداد کرے. وہ کیڑا بندہ ہوندا ہے جنوں اتلے جہان دے فرشتے مالا اعلی من علمت به الملأ الاعلى فعلمته وخاطبته وتراءت له وظهرت انواع من کراماته يسمى بالمؤيد بروح القدس. اتلے جہان دی مخلوق جے کول آوے اونوں تعلیم دے اودے نال گلاں کرے اونوں نظر آوے تے کرامتاں مختلف قسم دیاں ظاہر ہون، ایسے بندے نو مؤید بروح القدس کہندے نے. سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت حسان نو اللہ تعالی تیری تائید واسطے جبریل مقرر فرمایا. توجہ ہے، شریعت مطہرہ لے کے فرشتہ، شریعت لے کے فرشتہ، نبی تو علاوہ کسی کول نہیں آؤں، لیکن ہور سمجھاں تے غیب دیاں کوئی گلاں دسن واسطے اللہ دے ولی غوث پاک میراں ورگیاں دے کول سامنے ہو جان. شریعت لے کے فرشتہ نہیں آ سکتا، وہ صرف نبی دے سامنے. پنجویں نمبر دے ہادی مزکی، ایسا راہبر جیڑا ستھرا تے صاف کرے. وہ کون ہے؟ فرمایا من جعل منہم فی لسانہ وقلبہ نور فنفع الناس بصحبته وموعظته وانتقل منه الى حواريين من صحابه سکینہ ونور فبلغوا بواسطته مبالغ الكمال وكان حثيثا على هدايتهم يسمى هاديا مزكيا. فرمایا جس بندے دی زبان تے دل تے ایسا نور آوے جس نال لوگ اس بندے دی صحبت فائدہ حاصل کرن، او دے واز نصیحت تو فائدہ حاصل کرن، تے پھر او نور منتقل ہو جاوے او دے ہم نشین سنگیاں بیلیاں والے، تے دل چ انہاں دے وی سکون تے نور آوے، تے پھر اس نور دے واسطے نال او بھی کمال دے درجے نو پہنچن. تے او بزرگ اللہ دا جڑا ہے وہ لوکاں دی ہدایت واسطے بڑا ہی حریص ہوئے. ایسے بندے نو ہادی مزکی کہندے. یعنی کی مطلب کہ جویں دل وچ اپنے نور آیا ایویں اگاں بھی نور ونڈدا جائے. مرشد خواجہ محمد شفیع صاحب، توجہ ہے. اگلا امام کینو کہندے نے؟ امام جویں کہندے نا امام اہل سنت. اگلے دن میں ایک جگہ سے بیٹھا تھا، میرا کسی نعرہ مار دیتا امام اہل سنت. میں انہوں نے آخیا میں کہ یار گل سن، سیدھی گل ہے، ظلم نہ کری. تین پتہ ہی کون امام کینو کہندے نے؟ من کان اکثر علم ہی معرفت قواعد الملت ومصالحها وكان حثيثا على اقامت المندرس منها يسمى اماما. امام انہوں کہندے نے جو دین دے قواعد ضوابط اور مصلحتاں دی معرفت رکھدا ہوئے. کی مطلب؟ اللہ تبارک و تعالی اس نو ایسی سمجھ دے وے جس نال دین دے عقیدے
اور اعمال دے قواعد ضوابط پہچانے. جس وقت بھی کوئی فتنہ سجیوں کھبیوں عقیدے اور عمل نو خراب کرن واسطے شامل ہون لگے نا تے وہ بندہ فوراً قوم دی راہبری کرے کہ اے عقیدہ جے تے این عمل ہے وہ قواعد ضوابط دے مطابق لوکاں دی گمراہی تو بچا کے تے راہ مستقیم دی ہدایت کر دے. دوسرے لفظاں وچ سمجھو جیڑا اسلام دے اور اہل سنت دے دوواں دے عقیدے نو بچان دے سب طریقے سمجھدا ہوئے ایسے نو وقت دا امام کہندے. دین دے قواعد نو اور دین دیا مصلحتاں نو امام جاندا ہوندا ہے. امام اہل سنت نو تاں امام آکھدے نے او دین دیاں بنیادی گلاں ایسیاں جاندے سن جس دی وجہ نال انہاں نے اسلام دا بھی دفاع کیتا ہے اور اہل سنت دا بھی دفاع کیتا. لوکاں نے ساڈے ورگے لوکاں نے انہاں دیاں لکھیاں گلاں یاد کر کے لوکاں نوں سنائیاں. انہیں کسے دیاں لکھیاں نہیں، اللہ تعالی دی سمجھ دے مطابق، اللہ تعالی دی عطا کردہ سمجھ دے مطابق اسلام دے بنیادی قواعد نوں سمجھ کے تے عقیدے دے اندر جڑی گمراہی شامل ہو رہی سی انہوں دور کیتا ہے. امام اہل سنت نے یا تاجدار گولڑا پیر مہر علی شاہ ورگیاں نے انہاں دا حق بندا ہے انہاں واسطے امامت دے لفظ بولن دا، کیونکہ اسلام دے بنیادی قواعد جان کے تے انہاں دے مطابق انہاں اسلام دا تحفظ کیتا ہے. اسلام دیاں قوم دیاں سب مصلحتاں نو جاندے سن، او دے مطابق انہاں راہبری کیتی ہے. لہذا انہاں لوکاں نو امام آکھنا چاہیے، ساڈے ورگیاں نو انہاں دا مقتدی آکھنا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ غوثیہ، تاجدار گولڈرا پیر میں علی شاہ صاحب، امام علی شاہ صاحب زندہ باد. سمجھ آئی کہ نہیں؟ اساں انہاں دیاں کتاباں لکھیاں پڑھیاں، وہ بھی سمجھنے چ پتہ نہیں کتنا وقت لگا ہے تے حالے بھی پتہ نہیں کنیاں گلاں نے جڑیاں سمجھن والیاں پئیاں نے انہاں دیاں جڑیاں غور کرن والیاں نے. لہذا پڑھیاں سنانیاں ہور نے تے اللہ تعالی دی ہدایت نال انہاں گلاں تک پہنچنا تے انہاں نو لکھنا تے لوکاں نو بیان کرنا اے ہو. امام اس لیے بندا ہے جس لیے اللہ تبارک و تعالی اس نو دین دیاں بنیادی گلاں سمجھا دے. اللہ تعالی دی ہدایت نال سبحان اللہ. ساڈے ائمہ کرام سیدنا امام اعظم ابو حنیفہ، سیدنا امام مالک، سیدنا امام شافعی، سیدنا امام احمد، سیدنا امام سفیان ثوری، دیگر ائمہ کرام یہ وہ لوگ سن جڑے فی الواقع امام سن. اور یہ سلسلہ امامت دا جاری و ساری رہنا جنہاں نو اللہ تبارک و تعالی اپنے کرم فضل نال حق سمجھاندا ہے، جویں ساڈے حضرت صاحب قبلہ. اللہ تعالی انہاں نو واقعی بنیادی چیزاں سمجھائیاں سن. اساں جدوں پڑھیا ہے نا
تے پھر انہاں دی ہدایات دی روشنی دے اندر پڑھ کے تے عقیدہ اہل سنت نو اساں کتاباں وچوں حاصل اگے سونے آ جاندہ ہے منذر، توجہ بھائی، ڈراؤن والا کون؟ جیڑا بندہ انج دی نظر رکھدا ہوئے اللہ تعالی اس نو وکھاوے کہ اس قوم دے اوتے اگر انج نہ کیتا تے عذاب آنا ہے، وہ پھر دسے اونوں آندے نے منذر۔ ہن اے دے وچ ہی فرق ہے، ایک ویکھ کے ڈراوے، ایک پڑھ کے ڈراوے۔ پڑھ کے تے سارے مولوی بھی ڈرا لیندے نے یار انج ہو جانا ہے تے بچہ جے انج ہو جانا ہے، لیکن اللہ تعالیٰ کئی ایسے اصحاب نظر بھی رکھدا ہے جڑے ویکھ رہے ہوندے نے اور دسدے نے کہ انج ہو جانا جے بچ جاؤ۔ سمجھ آئی کہ نہیں؟ اے منذر نے۔ ہن آخری رہ گئے نے ایک نبی الانبیاء۔ توجہ فرمانا، آپ فرماتے ہیں وَإِذَا اقْتَضَتِ الْحِكْمَةُ الْإِلَٰهِيَّةُ أَن يَبْعَثَ إِلَى الْخَلْقِ وَاحِدًا مِنَ الْمُفَهَّمِينَ فَيَجْعَلُهُ سَبَبًا لِخُرُوجِ النَّاسِ مِنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ وَفَرَضَ اللَّهُ عَلَى عِبَادِهِ أَن يُسَلِّمُوا وُجُوهَهُمْ وَقُلُوبَهُمْ لَهُ وَتَأَكَّدَ فِي الْمَلَإِ الْأَعْلَى الرضا عمن قاد له وانضم إليه واللعن على من خالفه وناواه فأخبر الناس بذلك وألزمهم طاعته فهو النبي۔ اے پچھلے سارے اللہ والے نے، مگر نبی کدو بندا ہے؟ نبی کدو بندا ہے؟ نبی اس لئے بندا ہے جس لئے اللہ تبارک و تعالی انہوں سبب بناوے ظلمتاں تے ہنیریاں چوں کڈ کے نور ول لے جان دا، نور ول لے جان دا سبب بناوے۔ اور بنیادی شے جیڑی نبی دی دوسریاں تو فرق رکھ دی، پچھلیاں تو فرق رکھ دی، وہ کی ہوندی؟ اللہ تبارک و تعالی اس دی طاعت فرما برداری نو لوکاں دے فرض کردا ہے اور وہ اعلان کردا ہے اگر میری نہیں کرو گے تو جہنم جاؤ گے، عذاب جاؤ گے، لعنت پاؤ گے، برباد ہو جاؤ گے۔ اے اعلان کرنا کسے بھی کامل دا کم نہیں، حکیم دا کم نہیں، خلیفے دا کم نہیں، مؤید بروح القدس دا کم نہیں، ہادی مزکی دا کم نہیں، امام دا کم نہیں، منذر دا کم نہیں، یہ صرف نبی دا کم ہے۔ نبی اعلان کردا ہے او لوگو اگر میرے پیچھے نہیں چلو گے برباد ہو جاؤ گے، عذاب آوے گا رب دا، کافر ہو جاؤ گے، لعنت مبتلا ہو جاؤ گے۔ صرف نبی دا حق بندا ہے، وہی اعلان کردا ہے اے لوگو میں اللہ دی طرف آیا ہاں۔ دوسرا انج نہیں کہہ سکدا، دوسرا ڈر ڈر کے آکھے گا یارو میں اللہ وحدہ لا شریک مولا دے دین دی گل کرنا، اگر میں غلط آکھاں تے میری اصلاح کرو، اگر صحیح بولاں تے اتباع کرو۔ ہاں جی میں بھی تواڈے ورگائیاں، لیکن اے نہیں آکھے گا کہ اگر تساں میرے پیچھے نہیں چلو گے عذاب آوے گا۔ اللہ دی وحی اودے تے اتردی ہے، نبی تے او اعلان کردا ہے او جگ والیو اگر مینوں نہیں منو گے، میری گل نوں نہیں منو گے، کافر ہو جاؤ گے، عذاب ابدی وچ مبتلا ہو جاؤ گے۔ جیڑا انج دا اعلان کردا ہے اونوں اللہ دا نبی آکھدے نے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ غوثیہ۔ توجہ جیڑا آکھے مینوں نہ منو تے فلانے نو نہ منو تے چٹے کافر ہو جاؤ گے، وہ نبی ہوں۔ جیڑا انج آکھے اگر وہ واقعی نبی ہے تے برحق، اگر نبی نہیں تے بک ماری سنتے سمجھا جے یہ نبوت دا دعویٰ کیتی بیٹھا ہے، بھاویں منہ آکھدا نہیں پیا۔ میری اس گل تے توجہ ہوئے، میں رمز تے اشارے نال گل کر رہا، ذرا توجہ۔ میں کئیاں دو بندیاں دے بارے میں یہ پڑھیا
سنیا انہیں آخیا جی سانو نہ منو کافر ہے، اور انہیں اس سے عمل کیتا، انہیں آخیا جا سانو نہ منو کافر فورن مار دو، وہ مرتد ہو گیا. ورنہ مرادا تو کون ہے؟ تے ہے ہی نبی دا کم کہ وہ آخے جڑا مینوں نہ منو کافر ہے. تو کون؟ یہ تے داتا علی اجمیری غوث پاک میرا ورگے نہیں کہہ سکے. یہ جنیاں قسماں میں ولیاں دیاں دسیاں کسے نو ضرورت نہیں. یہ صرف نبوت کا مقام ہے. ہن میں پڑھیا تاجدار گولڑا جیسے مجدد اور محقق دی گل سیف چشتیائی دے اندر انہوں نے ایک کسے نو لکھیا کہ انہیں دعوی نبوت کیتا. میں بڑا پریشان یار لباں یہ گل کتھے؟ تاجدار گولڑا ایڈی وڈی گل کیتی، یہ کتھے کیڑی کتاب وچ ہونی اس شخص دی؟ اخیر میں حرمین شریفین دے سفر اس کتاب تے جا مطلع ہویا جس وچ یہ گل لکھی سی اس شخص دی جے بارے تاجدار گولڑا نے لکھیا ہے کہ انہیں یہ گل کی وہ اس طرح ہے مدعی نبوت ہے. او دے وچ لکھیا سی او آندا سی جڑا مینوں نہ منو چٹا کافر. ایک کسے اور دا بھی میں توجہ ہے. وہ کتاب 10 جلدیں ناچیز دکھول آ گئی. میرے تاجدار گولڑا دے فرمان عالی شان دی تصدیق ہو گئی. اگر کسی نے ان کی کتاب سے یہ بات نکال دی ہے ڈر دے مارے کہ یار پتہ نہیں گل ہے ہی نہیں ایویں لکھی ہے ایویں مارے نہ جائیے، میں انہوں نے یہ عرض کراں گا کہ یہ گل بالکل این حقیقت ہے اور میں پہنچیا اس گل کی تہ تک. ہاں نبی کے نو کہندے نے جیڑا ہر طرح دی ظلمت دور کرے نور لیاوے، لیکن نال بنیادی چیز یہ ہوئی ہے کہ وہ دعوی نبوت کرے گا، آکھے گا میں اللہ دا رسول نبی ہوں، اور نال آکھے گا جڑا مینوں نہ منے وہ کافر ہے. توجہ نہیں فرمائی نے. وہ اگوں دسے گا فلانا اللہ دا رسول ہے، جے نہیں ہوندی منو گے تے کافر ہو جاؤ گے. یہ مقام نبوت ہے. مقام نبوت تو علاوہ اپنے آپ پاک صاف کہہ کے دعویٰ کوئی دوسرا نہیں کر سکتا کہ مینوں منن والا مومن ہے نہ منن والا کافر ہے. دعویٰ کون کردا ہے؟ صرف سمجھ آ گئی کہ نہیں؟ یہ کہہ سکتا ہے اللہ دا پیارا رب والوں مینوں گل سمجھ آئی. اللہ تعالی میرے دل تے الہام کیتا. اللہ تعالی اور میرے کول اللہ دا فرشتہ خواب وچ یا جاگدیاں تے مینوں دین دی گل سمجھا گیا. یہ کہہ سکتا ہے غوث پاک میرا ورگا. توجہ نہیں فرمائی. اللہ والا اپنے دور سے کہہ سکتا ہے مینوں دین دی گل سمجھا گیا ہے، لیکن وہ بھی ضرورت دے تحت اگر ضرورت محسوس کرے تو کہہ سکتا ہے، لیکن دین دی گل سمجھا گیا ہے. یہ نہیں آخنا دین دے گیا ہے. دین دے گیا ہے تے نبی ہے. فرشتہ جدو آوے دین دین واسطے وہ نبی ہوتا ہے، جدو دین سمجھاون واسطے آوے وہ ولی. سمجھ نہیں آئی نہیں؟ اللہ دے ولی کول فرشتہ سمجھاون واسطے آ سکتا ہے. دین لے کے نہیں آ سکتا. دین لے کے صرف کدے کول آوندا ہے؟ یہ حرام ہے، یہ حلال ہے، کفر ہے، ایمان ہے، فلاں. یہ اللہ تعالی دا فرشتہ نبی نو آن کے کہندا ہے. اینو کہندے نے دین.
سمجھ نہیں آئی؟ سبحان اللہ. ادھر دیکھو آخری قسم وہ ہے نبی الانبیاء. بس سونے نبی دیاں ہن چار گلاں سمجھانا دے. یہ نبیاں دا نبی ہے. شاہ ولی اللہ فرماندے نے بھی کیوں نبیاں دا نبی؟ سبحان اللہ. کیا شان ہے. آپ فرماندے نے نبیاں دا نبی ہوئے جڑا اللہ تبارک و تعالی جنوں دین دے کے بھیجے فرماوے جاؤ دین دیو لوکاں دی ہدایت واسطے تے نال انہاں دی امت نو بھی آکھے تساں بھی لوکاں دی ہدایت واسطے بنے. فرمایا نبی الانبیاء ہوئے جدے کول دو بعثتاں ہون، ایک اپنی بعثت ایک بعثت امت دی. اللہ وحدہ لا شریک مولا سونے نے اپنے نبی نو بھی لوکاں دی ہدایت واسطے بنایا ہے تے حضور دی امت نو بھی لوکاں دی ہدایت واسطے بنایا. کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر. شان قرآن، عظمت قرآن، نعرہ غوثیہ. توجہ ہے ادھر دیکھو بھائی. آپ فرماندے نے جیڑا رسول خود بھی لوکاں دی ہدایت واسطے آوے وہ تے ہر نبی رسول آوندا ہے، لیکن جدو سلسلہ نبوت بند پھر امت جو ہدایت جاری ہو جاوے امت پھر قیامت تک ہدایت دا کم کرے اپنے نبی دی وراثت. جدو نبی خود ہدایت واسطے آوندا ہے پھر امت نبی والا کم کرے سونے نبی دی وراثت لوکاں دی ہدایت تے راہبری کرے. جدو ایسے دو صفتاں شاناں رل جاندیاں نے اس لیے اللہ دا پاک نبی نبی الانبیاء اللہ وحدہ لا شریک مولا سونے نے کسے نبی دی امت نو انج نہیں بنایا. یہ صرف امت پاک نبی سرور دی قیامت تک واسطے سلسلہ نبوت بند ہے، لیکن ہدایت دا سلسلہ پاک نبی دے وارثاں تو جاری اور جاری رہنا. یہ ہوئی دو بعثتاں نے. اللہ وحدہ لا شریک مولا سونے نے پاک نبی نو تا نبی الانبیاء بنایا. کیوں؟ ادھر دیکھ ایک سونا نبی دی شان نبوت رسالت اپنی ہو گئی، دوسرا امت اللہ تعالی نے پاک سابقین نبیاں والا کم عمل او امت اج رکھ دیتا. تا حضور نے فرمایا علماء امتی کام بیائے بنی اسرائیل. ہن جدوں اے دو بیستاں رل جاندیاں نے اے دو ہدایتاں رل جاندیاں نے اس لے نبی الانبیاء سونا نبی. توجہ فرما جتنیاں قسماں اللہ دے ولیاں دیاں دسیاں نے اللہ دے پیاریاں دیاں دسیاں نے رب وحدہ لا شریک ساریاں کٹھیاں کر کے مصطفیٰ کریم دے اندر رکھ دے. توجہ سجنا کی مطلب اگر کمال ویکھیں تہذیب نفس واسطے علم فن اللہ تو حاصل کرے او کامل ہے. اے بھی سید الانبیاء دے اندر موجود ہے. اگر حکمت دی گل ہوے
کی مطلب تدبیر منزل چلاون گھر نو چلاون اے بھی سید الانبیاء دے اندر اعلی طریقے نال موجود اگر خلافت دی گل ہوے سیاست نو سمجھن دی گل ہوے او بھی حبیب خدا دے اندر برسبیل کمال موجود ہے اگر تائید روح قدس دی گل ہوے تے حضور دے کتھے حضور دے غلاماں دی تائید اللہ تعالی ملائکہ نال کر چھڈی اگر ہادی مزکی دی گل ہوئے اللہ وحدہ لا شریک نے ہدایت اور تزکیہ کامل واسطے حبیب خدا نو بنایا اگر بابا امامت دی گل ہوئے تے اسلام دا ہر بنیادی قاعدہ مدنی پاک صلی اللہ علیہ وسلم دے کول موجود اگر ڈر سنان دی گل ہوئے تے ویکھ ویکھ کے اللہ دے قیامت تک دے عذاب حضور سرکار صلی اللہ علیہ وسلم بیان فرمائے نے جویں بخاری شریف دے اندر آوندا ہے صحابہ کرام فرماوندے نے حضور سرکار نے خطبہ ارشاد فرمایا ظہر تو عصر تک عصر تو مغرب تک انہیں تھوڑے جے وقت دے اندر قیامت تک دے بلکہ بخاری دے مطابق مبدا اور معاد سب احوال حضور سرکار نے بیان فرمایا اگر ویکھیں اگر نبوت ویکھیں او وی علی سبیل الکمال نبی الانبیاء علی شان سید الانبیاء دے اندر ساریاں شاناں دا جامع اللہ تعالی نے اپنے پاک حبیب صلی اللہ علیہ وسلم نو بنایا ہے جیڑی شان کسے نبی وچ کلی نظر آوندی سی اللہ تعالی نے اپنے حبیب ساریاں جمع فرما دیتی سبحان اللہ کیا بات ہے اور توجہ ایتھے گل کرن لگا کر دیا سبحان اللہ اس کتاب نو بڑی اہمیت دی نظر نال ویکھیا جاندا ہے اور ایک تحریک نو شاہ ولی اللہ تحریک آکھیا جاندا ہے ہاں جی تے وہ تحریک بہت حرکتاں کر دی اللہ تعالی انہاں حرکتاں تو بچاوے ذرا بولو سبحان اللہ سمجھدے پے ہو کہ نہیں آپ نے جنیاں قسماں بیان فرمائیاں نا آپ انہاں دے بارے فرماندے نے اللہ اکبر فلیست توجہ فلیست المعجزات والاستجابہ فرمایا ظہور معظم المعجزات یکون من اسباب ثلاثہ کہ معجزات ظاہر ہونا ترے اسباب نال ہوندا ہے احدھا کونہ من المفہمین فإن ذلك یوجب انکشاف بعض الحوادث علیہ توجہ سنگیو آپ فرماندے نے او جڑے اللہ دے سمجھائے بندے ہوندے نے نا اللہ تعالی جنہاں نو سمجھاوندا ہے دنیا دیاں غیبی کئی گلاں انہاں تے کھل جاندیاں پھر عبارت پڑھنا وظہور معظم المعجزات یکون من اسباب ثلاثہ احدها کونہ من المفہمین فإن ذلك یوجب انکشاف بعض الحوادث علیہ ویکون سببا لاستجاب الدعوات وظہور البرکات سبحان اللہ آپ فرماندے نے اور جڑا اللہ دے سمجھائے بندے دسے نے نا اللہ اکبر فرمایا جڑے رب دے سمجھائے بندے دسن انہاں بندیاں وچوں کوئی بندہ جڑا ہوئے گا اللہ تعالی او دے تے کئی غیب دیاں چیزاں کھولے گا او دی دعا قبول فرماوے گا تے برکتاں او دے تو ظاہر فرماوے گا توجہ ہے آپ کی فرما رہے ہیں تین چیزاں دس دینے ایک فرمایا بعض حوادث غیبیہ کئی غیب دیاں چیزاں دل منور ہون دی وجہ نال او دے کھلن گیاں
نمبر 2 دعاواں قبول ہون گیاں اودیاں، نمبر 3 برکتاں ظاہر ہون گیاں جے واسطے برکت دی دعا منگے گا اللہ وحدہ لا شریک اودے تے فضل فرماوے گا۔ یہ 3 چیزاں تے قربان جاواں، 3 چیزاں اللہ وحدہ لا شریک مولا دے اے حق مذہب اہل سنت و جماعت دے وچ ہی ہوندیاں۔ یہ ساڈے عقیدے دے اندر ہوندا ہے اللہ وحدہ لا شریک مولا ہے نا، اے جڑے اللہ دے پیارے ہوندے نے انہاں نو کئی غیب دیاں چیزاں وکھاندا ہے، دعاواں قبول فرماندا ہے تے برکتاں انہاں تو ظاہر فرماندا ہے۔ اے ساڈے عقیدے دی گل ہے تے اے ساڈے عقیدے دی گل ہی شاہ ولی اللہ صاحب کیتی۔ اے 9 قسماں اللہ دے پیاریاں دیاں تے 9 دیاں 9 قسماں اللہ وحدہ لا شریک مولا جے تے جاندا ہے۔ جدوں انہاں 9 چیزاں 9 قسماں دے وچوں کسے نو منتخب فرماندا ہے او دے تے کی کردا ہے؟ یہ 3 قسم دا فضل نال رکھدا ہے۔ کئی غیب دیاں چیزاں کھل جاندیاں نے، دعا قبول ہوندی ہوندی تے تیسری فرمایا برکتاں او دے تو ظاہر ہوندیاں نے۔ کی ظاہر ہوندیاں؟ یہ 3 ساڈے عقیدے دی گلاں نے۔ توجہ ہے؟ غیب دیاں کئی گلاں دا منکشف ہو جانا او دے مرتبے دے مطابق۔ قلندر اقبال فرماوندا سناواں، پھر سلطان باہو دی عرض کرنا۔ اللہ جل شانہ جیدا دل صاف فرماندا او تے کئی غیب دیاں چیزاں منکشف کر دیندا ہے۔ اقبال فرماندا ہے اے غیب دیاں چیزاں دا منکشف ہو جانا تے حوادث تے فتنیاں دا کھل جانا اے وڈی گل نہیں، بشرطے کہ دل پاک ہونا چاہیے۔ اقبال فرماتا ہے زمانہ اپنے حوادث چھپا نہیں سکتا، زمانہ اپنے حوادث چھپا نہیں سکتا، تیرا حجاب ہے قلب و نظر کی ناپاکی۔ قلندر اقبال فرماندا بیلیا فتنے جہان دے چھپ نہیں سکتے مگر دل نظر پاک ہونا چاہیے۔ ساڈے تے تاں نہیں کھل دے، ساڈا دل نظر پاک کوئی نہیں۔ توجہ ہے؟ کدوں کھلدیاں نے؟ سلطان باہو فرماندا تن من یار دا میں شہار بنایا، او تن من یار دا میں شہار بنایا، دل وچ خاص محلہ آن الف دل وسوں کی آن اللہ دل بسوں کیتا میرا ہویا خوب تسلا، سب کچھ مینوں
وے جو بولے ماں سو اللہ پر درد مندہ اے رمیز پشانی پشانی درد مندہ اے رمیز پشانی بہو بے دردہ سر کھلا سجنا قربان جاواں مسجد نبوی شریف دے اوتے کتب خانہ بنیا ہزاراں دے حساب سے بلکہ لاکھ تو تے 2 لاکھ کتاب دس دینے اس کتب خانے دے اندر پئی کتاب حدیث مبارک دی نا چیز دے کول وی ہے اودی گل سناون لگا قربان جاواں الاحاد والمثانی حدیث دی کتاب امام ابن ابی عاصم ابو عاصم النبیل امام بخاری دے استاد نے ابو عاصم النبیل دے پتر پوترے نے ابن ابی عاصم محدث کتاب السنہ جنہاں دی اس دنیا دے اندر بہت مشہور کتاب ہے انہاں دی کتاب الاحاد والمثانی نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم آپ دے صحابہ دی تاریخ دے اوتے حدیث دی کتاب ہے امام بخاری دے شیخ استاد دے پتر دی کتاب ہے مسجد نبوی شریف دے کتب خانے موجود 6 جلدیں جو تھے سی نا چیز دے کول 1 جلد دے اندر مدنی پاک سرکار دے صحابی دی گل صحیح سند نال لکھی ہے ابو قرصافہ صحابی ابو قرصافہ صحابی سن جنہاں دی کنیت ابو قرصافہ سی قاف 2 نقطہ رے صاد الف قرصافہ ابو قرصافہ صحابی نے نام خیشنہ بن جندرہ ہے آپ سونے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دے نال بیعت فرماندیاں ہاتھ شریف ملایا سونے نبی ہاتھ شریف ملایا پھڑی رکھیا حضرت دا ہاتھ مبارک ہن جدوں لوکاں نوں پتہ لگا ہے اس دا ہاتھ مبارک مدینے دے تاجدار نے پھڑی رکھیا سی کی کردے سن اسی کتاب وچ لکھیا ہے امام بخاری دے شیخ امام بخاری دے استاد دے پتر دی کتاب وچ لکھیا ہے لوگی اپنے بچیاں نوں لے کے اوندے سن قطاراں لوا لیندے سن آکھدے سن یارا مہربانی کر اوہی ہاتھ ساڈے بالاں دے سراں تے پھیردا جا جیڑا ہاتھ مدنی محبوب دے ہاتھ تے جایا ہوئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ غوثیہ علماء حق اہل سنت اگلی گل اسی حدیث دی کتاب دے اندر لکھیا ہے قربان جاواں اس صحابی مبارک دی عادت شریف دی جدوں صبح دی نماز دا وقت ہونا اپنے پتر نو اٹھانا الصلاۃ الصلاۃ کہہ کے اپنے پتر نو نماز صبح واسطے جگاونا پتر دی عادت مبارک سی جدوں ابے دی آواز سننی الصلاۃ الصلاۃ بیٹے نے آکھنا لبیک لبیک کہہ کے اٹھ کھلونا تقدیر دا کم باپ ملک شام دے شہر عسقلان سی بیٹا قید ہو گیا ہے رومیاں دے کول رومی کافراں دے کول روم والے بیٹے نو قید کر لیا ہے باپ شام وچ
اسقلان جتھوں دے محدث ابن حجر اسقلانی شارح بخاری نے باپ اسقلان بیٹا روم دے اندر کافراں دی قید دے اندر باپ دی عادت مبارک سی صبح اٹھنا بیٹے نو آکھنا الصلاۃ الصلاۃ بیٹے نے لبیک لبیک کہہ کے اٹھ کھلونا ہن باپ دی عادت مبارک بنی سی بیٹا بھاویں روم جے باپ اسقلان جے سینکڑے میلے دا فاصلہ ہے باپ اپنی عادت دے مطابق صبح دی نماز واسطے اٹھدا اسی طرح ہی فرماندا ہے الصلاۃ الصلاۃ بیٹا روم دی قید سندا ہے اوتھوں ہی جواب دیندا ہے لبیک لبیک سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ علماء حق اہل سنت پیر و مرشد خواجہ محمد شفیع چشتی صاحب قاطع یہودیت و نصرانیت مفکر اسلام مفتی فضل احمد چشتی توجہ ہے ذرا ذوق نال بولو سبحان اللہ او قربان جاواں صدقے جاواں سونے نبی دا صحابی کیویں غیب دی گل منکشف پئی ہوندی ایتھے کھلو گے سینکڑے میلاں دے آواز دیندا ہے ایتھوں پہنچدی ہے او دی لبیک دی آواز واپسی باپ سندا ہے ایتھوں باپ دی آواز صلاۃ صلاۃ دی پتر سندا ہے او سجنا یہ تے کملی والے دے صحابہ نے معلوم ہویا جڑا نور مصطفیٰ دے سینے وچ سی حضور صحابہ دے سینے وچ بھی پا گئے توجہ ہے ہن میں پوچھنا ایمان نال دس اگر صحابی الصلاۃ الصلاۃ آکھے صحابی الصلاۃ الصلاۃ آکھے بیٹا سن لیندا ہے تے امتی السلام علیکہ ایھا نبی آکھے تے مصطفیٰ کیوں نہ سنے توجہ ہے بولو عجیب گل ہے کہ اس روایت دی سند بھی صحیح ہے سند بھی صحیح ہے خیر اس پاسے جانا مقصد نہیں میں عرض یہ کرنا چاہنا کہ جدھر بھی نظر مارے گا نا آسمانہ زمینہ دلیل صرف ایک ہی لبنی ہے کی کہ سنیاں دا مذہب حق دین اسلام حق ہے اور مذہب اہل سنت حق قسم خدا دی ادھر ویکھو سجنا تبرک تبرک نو شرک آکھنا شاہ ولی اللہ صاحب فرما رہے ہیں وظہور البرکات فیما یبرک علیہ یہ اللہ دے پیارے لوگ فرمایا جے دے واسطے برکت دی دعا دے دیندے نے اوتھے برکتاں بھی ظاہر ہوندیاں جو ہے اس حوالے نال وضاحت میں اگلے دن لاہور موضوع ایک لایا سہج پال دے ایک لایا پرسوں چوتھ توسا شریف وضاحت تے انہیں سن سکتے جی میں گل کرن لگا اتے گیا تے ہر شے نو وہ تبرک نو تے چٹا ہی شرک سمجھ لیا تے میں اتے تبرک دا عجیب تسلسل ویکھیا کیسی عجیب گل ہے، کی آکھاں گے؟ میرے خیال دے نو اللہ تبارک و تعالی دے محبوب دا معجزہ
اللہ دی قدرت آکھاں گے بھی ادھروں تے تبرک نو شرک کہہ کے منع کردے نے، پتہ نہیں کنیاں چیزاں بند کر دتیاں، کئی ڈیگ دتیاں، گرا دتیاں. لیکن عجیب گل یہ ہے کہ اللہ تعالی دے تبرک دا سلسلہ اوتھے انج چلا چھڑیا ہے کہ اتوں دی ہر شے دنیا تبرک سمجھدی. کیڑی میں ہن اوتھے وکدا ہے سرما، کیا سرما ایتھے نہیں لبدا؟ اوتھے وکدیاں نے کھجوراں، کیا ایتھے نہیں کھجوراں لبدیاں؟ اوتھے وکدیاں جُتیاں، کیا ایتھے جُتیاں نہیں لبدیاں؟ اوتھے کپڑے وکدے نے، ایتھے کپڑے نہیں لبدے. کیوں دنیا لیندی؟ ایتھے کھجوراں سستیاں، اوتھے مہنگیاں. ایتھے جُتی سستی، اوتھے مہنگی. ایتھے سرما سستا، اوتھے مہنگا. وہ مہنگیاں چیزاں لیندی ہے. کیوں دنیا لیندی ہے؟ کیسی عجیب گل ہے. ادھروں تبرک بند کیتی آوندے نے، ادھروں تبرک ویچی آوندے. صدقے جاواں رب دے شان بڑھاؤ. تسی کیڑی کیڑی شے بند کرو گے؟ اپنے ہتھی ہر شے جاری کرو. وہ مسلمان بندہ ایمان نال اتھوں دا سرما بھی لوے نا تے پاویں جویں دا مرضی ہوے نا تے اونوں چوماندا صدقے جاواں میرے محبوب دے شہر دا سرما ہے. مدرسہ دیوبند دے مشائخ وہ جنوں رشید احمد گنگوئی کہندے نے، ایک بندے مٹی آ پیش کیتی، انہیں مٹی مدینے دی پھڑ کے سرمے چ پائی، سرمے چ پا کے سلائی بنائی. واہ میں کہ صدقے جاواں ویکھ اس ذات دے کم کہ جے مٹی نو سمجھنا ہے بھی یہ برکت ہی کوئی نہیں. میں اتنے کئی نال بحث کی تھی، میں کہ دسو تساں دے تے مٹی دی کچھ نہ کو. نبی نے فرمایا ما تراب المدینہ شفاء، مدینے دی مٹی شفا. سونے نبی فرمایا تراب المدینہ تے شفاء، مدینے دی مٹی شفا ہے. حضور فرماؤن شفا ہے، تسی آندے جے کچھ بھی نہیں ہے. زمزم دا پانی شفا ہے، وکھیاں پاڑ پاڑ کے پیو، جنہ مرضی پیو، سارے کام کردا. یہ پانی شفا ہے. کیوں بنیا شفا؟ اگر پانی ہونے کی حیثیت سے ہے تو پھر سارے جگ دا پانی ایویں ہوئے. جی ہوں اس سونے دی نسبت او شفا ہے تے اسے سونے دی نسبت نال مدینے دی مٹی شفا ہے. توجہ ہے. خیر تبرک دا ایک سلسلہ اللہ تعالی نے چلا دیتا ہے، وہ چلتے رہنا. ہوں جے بند کیتیاں جان چیزاں بابے اور بھوکے مرن دا خطرہ ہے. بند کر نہیں سکتے، پتہ نہیں کنا رزق وہ پیا بنتا ہے. تبرک ڈک نہیں سکتے تے پھر ڈکنا نہیں چاہیے. ہاں وہ صدقے جاواں عاشقاں تو وہ خوہ بند کر دین. تے خواجہ غلام فرید ساڈا فرماندا ہے وے سانو تے مدینے دے ہر خوہ دا پانی انج لگدا ہے جویں آب کوثر. ہن کی سنایا سی تانوں، یاد ہے کہ نہیں؟ بولو. ہر ہر قطرہ آب ہے کوثر، ہر ہر قطرہ آب ہے کوثر، گرد و غبار ہے مشک کے عنبر. تات امام مالک ورگے جتیاں نہیں سن پاؤں گے، پر اتنے انج میں کہنا ہے مدینہ تے مکہ جڑا ہے یہ ہے عاشقاں دا شہر. ایمان ہاں اتنے ایسیاں چ رہنا تو سوکھا ہے. جدو اے سی وغیرہ کوئی نہیں سن، بتیاں کوئی نہیں سن، تے مدینے دے تاجدار دے غلام صحابہ رہندے سن. ہوئے ہوئے ایڈی گرمی دوائی خدا.
لیکن عاشق فرماندا ہے ہر ہر قطرہ آب ہے کوثر، گرد و غبار ہے مشک تے عنبر، کرڑ کنڈا شمشاد سنوبر، خار بھی شکل بہار دیے، اج ڈوڑی سکھ دیدار دیے، متائی نگری دلدار۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ غوثیہ، علماء حق اہل سنت۔ او سجنوں ایک دار نوی گل سناواں، اتوں دی گل سناواں۔ وہ جاندے تے سارے نہیں مڑ ایویں پھر پھیریاں مار کے آ جاندے نے، میں تے وچ وڑ وڑ کے ویکھدا رہیا بھی تے کی راز چھپے۔ ایک راز بڑا انوکھا لبا اوتھے، کی اوتھے ایک کھانا ہوندا جی، اونوں کہندے نے مندی کھانا، مندی وہ چولاں دے گوشت دا ہوندا، وہ مندی کہندے نے، بڑے اعلیٰ ترین کھانا ہوندا، 1500 دے لگ بھگ بندہ